دل وچ تانگاں رکھیاں جنت وڑن دیاں تو پالے عادتاں پنج نمازاں پڑھن دیاں. ہر بندے دے دل چ تانگ ہے کہ نہیں جنت لبنی؟ بولو کوئی بندہ ایسا ہے جڑا میں جنت نہیں جانا چاہنا؟ بولو. سوائے عمران خان تو انہیں کیا سی منو اگر جہنم چ بھی سوٹ دیتا جائے تو منو اوتھے بھی آگ دے سیک نہیں لگنا. اللہ میری توبہ. ہر بندے نو خواہش ہے روزے رکھی دے نے قیام کری دے. من صام رمضان ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنبہ. جیڑا بندہ روزے رکھ دے ایمان دے نال خلوص دے نال تیرے 50 سال دے 30 سال دے 80 سال دے گناہ نے رمضان دے روزے رکھیں گا اللہ ساریاں تے معافیاں دے قلم پھیر دیں گے. آقا فرماتے نے من قام رمضان ایمانا و احتسابا غفر لہ ما تقدم من ذنبہ. او تراویاں نہ پڑھنا لے او تسی بھی سن لو. کئی بندے آنے نے تراویاں رہ بھی جانتے کو نہیں بول دے نہیں جان کے نہیں نہ پڑھ دے. اے چنگے پلے ہٹے کٹے بھی نہ کئی. اے جی کاری صاحب کھلاڑ چھڑ دے. بولو تے جے ایتھے کہ جج نو ملنے سے جائے نا تے پاویں اوتھے باہر 6 گھنٹے بیٹھا رہے جدوں آواز پینی ادوں ہی اندر جانا نا. دنیا دے جج دی عدالت چ جانا ہے اوتھے پورا دن انتظار کرنا پہ کرنا ہے. تے جڑا پوری کائنات دے وڈا ججاں دا جج ہے او دی عدالت چ 2 صورتاں یا تاں ود پڑھیاں جان تے کاری تے تبصرہ شروع کر دینا تے انہیں روز تے نہیں ہے رمضان ہونا ہے تے گنے گنے دن نے نا 30 دن نے ٹوٹل 29 دن. اللہ اکبر کبیرہ نہ کریا کرے میں جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پالے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. اے نماز والا عمل بڑا پیارا ہے جے پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے. ہن چھڑ دے عادتاں ترک نمازاں کرن دیاں جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پالے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. 5 وقت دا نمازی بن جا بڑا فائدہ ہے. 5 وقت دا نمازی بن جا بڑا فائدہ ہے. اس رب نو تو سجدہ کر جس کیتا پیدا ہے. اس رب نو تو سجدہ کر جس کیتا پیدا ہے. ہن چھڑ دے گلاں رب دے حکم اگے اڑن دیاں تو پالے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. پسروری دی گل من رب دے کولوں ڈریا کر سونے پاک نبی تے رج درود پڑھیا کر. ہن چھڑ دے گلاں آپس دے وچ لڑن دیاں تو پالے عادتاں 5 نمازاں پڑھن دیاں. انشاءاللہ پڑھنی ہے نا نماز؟ بولو بھی. اے نمازی بندہ اے دی شان بڑی ہے. انہوں فرشتے وی آئی پی پروٹوکول دین دینے. میرے پیغمبر علیہ السلام ایک دن ذرا غور کیجئے صحابہ چ بیٹھے نے تے آقا علیہ السلام فرما دینے. عبداللہ بن عمر حدیث دے راوی نے آندے نے امیرتو ان اقاتل الناس حتی یشہدو اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ ویقیم الصلاة ویوت الزکاة فاذا فعلوا ذلك عصموا منی دماءکم واموالکم الا بحق الاسلام وحسابهم علی اللہ. بخاری دی روایت کتاب الایمان ہے. آقا فرماتے نے منو حکم دیتا گیا ہے میں لوکاں نہ جہاد کراں ایتھوں تک کہ لا الہ الا اللہ پڑھ لین محمد الرسول اللہ پڑھ لین ایک کلمہ پڑھ لین گواہی دے دین اللہ تو علاوہ الہ کوئی نہیں میرے تو علاوہ کائنات کے اندر رہنما کوئی نہیں. فرمایا وَيُقِيمُ الصَّلَاةَ ایتھوں تک لڑا کے نمازاں پڑھن لگ پین زکاتاں دین لگ پین. نبی علیہ السلام نو حکم ہویا ہے کہ جہاد کرنا ہے لوکاں نہ جب تک کہ نماز نہیں پڑھ دے.
تے اسی ہن ماشاءاللہ نماز نہ پڑھیے تے ایک بندے نو بندہ آکھے نماز پڑھیا کر او ویکھاں گے جدن نمازی ٹر گئے جنت یہ نہیں آندے او بولو تے صحیح آندے نے نا اللہ میری توبہ میری توبہ جگاں دے پیر فرماندے نے میں انہاں نہ لڑاں یہ نمازاں پڑھ لنگ پین اگر انہاں کاماں تے لگ جان پھر میں انہاں دا خون تے مال میرے کولوں بچ جائے گا باقی انہاں دا حساب اللہ دے سپردے ایک دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام مال غنیمت تقسیم پہ کر دینے اللہ اکبر کبیرہ مال غنیمت تقسیم کر رہے نے ایک منافق آدمی ہے وچوں اٹھ دے آندہ اتق اللہ یا رسول اللہ دے کولوں ڈر کے تقسیم کرے آجے عدل کرے آجے نا انصافی نہ کرے آجے نبی علیہ السلام فرماندے نے جے اگر میں نہیں نہ رب کو لو ڈردا پھر کائنات کوئی بھی اللہ کو لو ڈردا نہیں انہیں میری گستاخی تے کیتی ہے انہیں گل تے کیتی ہے لیکن ہو سکتا ہے یہ بندہ جیڑا نماز پڑھدا ہوئے او دی نماز نے انہوں بچا لیا ہے تے حضرت خالد بن ولید آندے نے محبوب جی ایک ایسی نماز ہے اے دے منہ دے اندر تسے تھوڑے بارے چے الفاظ آئے نے فرمایا مسلین یقول بلسانے ہی ما لیس فی قلبے ہی ایک ایسا نمازی ہے اے دی زبان دیاں گلاں کچھ نے جیڑیاں اے دے دل دی ترجمانی نہیں کر رہی ہیں یہ دلوں منافق ہے اتوں زبان دے وچوں کی کہہ رہا ہے یہ دا دل جڑا ہے یہ دی زبان دے نال نہیں ملیا آقا فرماندے نے خالد بن ولید نو چھڑ دے کیونکہ نمازی ہے آج دی نماز نو بچا گئی ہے آئیے نبی علیہ السلام فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبداللہ بن عمر راوی نے اللذی تفوتہو صلاة العصر فکانما وطیر اہلہ ومالہ جس بندے دی اثر رہ گئی او دا مال بھی تباہ ہو گیا او دی اولاد بھی تباہ ہو گئی ایک نماز دی گل ہے پتہ ہے یہ 5 نمازاں کیڑے کیڑے نبی نو ملیاں علم ہے کہ کوئی نہ آئیے ذرا غور کیجئے حضرت آدم علیہ السلام نو صبح دی نماز فرض کیتی گئی ایک نماز نبی آدم تے فرض دی صبح دی نماز فرض کیتی گئی نبی داود علیہ السلام تے زور دی نماز فرض کیتی گئی نبی سلیمان تے عصر دی نماز فرض کیتی گئی حضرت یعقوب علیہ السلام تے مغرب دی نماز فرض کیتی گئی حضرت یونس علیہ السلام تے عشاء دی نماز فرض کیتی گئی اللہ نے 5 نمازاں نو کٹھیاں کر کے آمینہ دے لال دی امت نو دے دیتیاں اللہ اکبر ویلو حضرت موسیٰ دے بارے چاہتا ہے انہوں نے قوم 2 نمازہ پڑھ دی 2 اے جنہیں نبی نے نا یہ سکے بند بات ہے انہا 5 نبیاں نو کسے نو زور دی نماز ملی کسے نو فجر دی ملی کسے نو مغرب دی ملی کسے نو عشاء دی ملی اللہ اکبر کبیرہ ذرا غور کر ساریاں نمازاں کٹھیاں کر کے اللہ نے اپنے نبی دی امت نو عطا کر دیتیاں فرمایا تسی 5 نمازاں پڑھنیاں نے 5 دا ثواب میں 50 دا لکھ دیاں گا اللہ اکبر کبیرہ جدوں اے بے نمازی قبرہ چو اٹھن گے تے اے انے کر کے اٹھائے جان گے آؤ قرآن ایک اور جگہ تو سنا دیا جدوں میدان محشر چ بے نمازاں نے پہنچ رہے ہیں میدان محشر لگا ہوئے گا پورا میدان محشر اٹیا ہے تے میدان محشر چ پوری کائنات جمع ہے قرآن آندہ پیا اللہ اپنی پنڈلی تو کپڑا چکن گے یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارهم ترہقهم ذلہ وقد كانوا یدعون الی السجود وهم سالمون اللہ اپنی پنڈلی تو لاہوریو ادھر میرے حال ویکھو اللہ اپنی پنڈلی ننگی کرن گے قرآن کہندہ جڑے نمازی نے وہ سجدے چڈگ پہن گے جڑے بے نماز نے انہاں دیاں کمرہ چ سریے فٹ ہو جان گے اے میدان محشر چ بھی سجدہ نہیں کر سکن گے جیڑی کمر دنیا چ نہیں جھکی جیڑا سر دنیا چ اللہ دے پیراں چ نہیں سٹیا گیا میدان محشر چ رب دی پنڈلی نو ویکھ کے بھی نہیں ہوئے نے جھکنا یہ چھوٹی سزا ہے
کنے لوگ ہون گے میدان محشر اج 100 دے وچوں کم از کم 30-40% لوگ نماز پڑھتے ہیں 60% بے نماز کنے لوگ ہون گے جنہ دیاں کمراں چ سریے فٹ ہو جان بول دے نہیں اللہ سانو 5 ٹائم دا پکا نمازی بنائے تے ایک وقت تو بھی آئے گا سن لو قرآن رہ نہ جایا جے سورت المدثر 29 پر ہے اللہ پاک فرماتے ہیں فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر اللہ میں تیرے قرآن تو لکھوار قربان جاواں اللہ اکبر کبیرہ فرمایا جنتی سوال کرنگے کنہ کو بولو جہنمیاں کولوں جنتی سوال کرنگے اللہ اکبر کبیرہ جہنمیاں دے کولوں فی جناتی یتساءلون عن المجرمین ایک ہوندا ملزم ایک ہوندا مجرم ملزم کنوں آندے نے جدے تے الزام عائد کیتا جائے تے مجرم اونوں آندے نے جڑا پکا مجرم ہوئے جڑا اپنے جرم دا اقرار کرے انہوں مجرم کیا جاندا ہے ایک مجرم دی ڈیفینیشن ہوئے اے وے کہ جڑا کسے دا حق چھین کے اپنے گھر لے جائے حق والے نو دیتے حق تو ننگا کر دے انہوں بھی مجرم آندے ہن بے نماز اے عبادت کدا حق ہے بولیا جنا کدا حق ہے اللہ دا اگر نمازی نماز نہیں پڑھتا انہیں اللہ دا حق چھینی ہے اس واسطے قرآن نے مجرم آتے ہیں مجرمان دے کولوں سوال ہوئے بندہ کہے گا بیٹھا بیٹھا یارو میرا چاچا کتھے ہوئے میرا دادا کتھے ہوئے میرا فلانا رشتہ دار کتھے ہوئے فلان میرا یار کتھے ہوئے جنہا میرے نہ بیٹھ کے روٹی کھانگا اچانک ذہن چاہے گا تے اللہ پاک فرمان کے جنتیو تسی آواز دیو تھوڑی آواز میں آج جہنم چ پہنچا دیاں گا اللہ کی میں فرمایا دنیا چ ٹیلی فون تے گل کر دے سو ایک بندے نے ادھروں ٹیلی فون پھڑیا دوجا سعودیہ چ بیٹھا ہے آواز جا رہی ہے نا بول دے نہیں اللہ اندر نے جنتیو تسی ایتھوں ہی آواز دیو میں تھوڑی آواز پہنچا دیاں گا جیڑا چاچا ہوئے گا جنت 14 پتیجہ آواز دے گا پہچان اے تو میرا پتیجہ ہے اے تو میرا پرا ہے اے تو میرا یار ہے اے جہنمی جہنم چا آوازہ پہچان لیں ایک کہیں دینے ما سلککم فی سقر تو انو کیڑی چیز نے جہنم چے لین دے یہ آندے نے یار تھوڑیاں گلان دا جواب اسی باچ دیاں گے ساڑھی ایک گل منونا کہاں فرمایا گل کیے وَنَادَا أَصْحَابُ النَّارِ أَصْحَابَ الْجَنَّةِ ان افیزو علینا من الماء او مما رزقکم اللہ قالوا ان اللہ حرمہما علی الکافرین الذین اتخذوا دینہم لہوا ولعبا وغرتہم الحیات الدنیا فالیوم ننساہم کما نسوا لقاء یومہم ھذا وما کانوا بآیاتنا یجحدون جہنمی آندے نے تھوڑیاں گلاں دا جواب باج دیاں گے مدتاں ہو گئیاں نے ساڑھے سنگ سکے نے جنت دے وچوں کسے چشمے دا پانی تھوڑا جیا پا دیو جنتیاں نعمتیں کھوا دیو کو کیلا بچیا بچیا دے دیو کو سیب ہے سانو دے دیو کو جنتیاں نعمتیں نے ساڑھے وال سٹ دیو کو پانی دیا قطرہی ساڑھے گلان دے وچ پچھا دیو اسی تے مر گئے ہیں پیاس نہ بلک رہے ہیں وہ تو آواز آئے گی جنتیوں ایک کام نہیں کرنا آج میں انہاں تے جنتیاں نعمتاں نو حرام کر چھڑی ہے تے قرآن آندہ ہے
الذین اتخذوا دینہم لہوا ولعبا وغرتہم الحیات الدنیا. فرمایا تساں دنیا دے اندر بے نمازوں میرے دین نو مذاق سمجھیا سی تے دنیا داری دے پیچھے لگ کے تساں نمازاں چھڑ دتیاں. دنیا داری دے پیچھے لگ کے تساں مینوں بھلا دیتا. فرمایا فَالْيَوْمَ نَنْسَاهُمْ كَمَا نَسُوا لِقَاءَ يَوْمِهِمْ هَذَا. تسی دنیا چ مینوں بھلایا سی, اج میں رب تھانوں بھل گیا ہاں. جیڑا بندہ بے نمازی نے رب نوں بھلایا کہ نہیں؟ وہ بولو تے صحیح یار, بھلایا نا. بے نماز نے رب نوں بھلایا. اگر بھلایا نہ ہوئے کدی نماز نہ چھڈے. اللہ نے تو آج دنیا چ مینوں بھلایا سی, اج میں تینوں بھول گیا. تینوں دنیا دی زندگی نے, لہو و لعب نے, دنیا دے کاروبار نے, دنیا دی فیکٹریاں نے, دنیا دی چہل پہل نے, دنیا دے مال نے, دنیا دے اندر بناؤ شنگار نے, تیری کاروبار نے, تیری تجارت نے تینوں نماز تو ہٹا چھڑیا. تو دنیا دے پیچھے لگ کے اپنا بیڑا گرک کر کے آ گیا. تو دنیا چ مینوں بھول گیا, اج میں رب تینوں بھول گیا. جہنمیاں نو پوچھیا گیا تسی کیویں جہنم چاہے ہو؟ اگوں کی آواز ہوندی ہے قالو لم نکو من المصلین. بیبیو تسی بھی سن لو تے بیبیو تسی بھی سن لو. ایک ایک گل دماغ دی تختی تے منقش کر کے لے جا. فرمایا اسی دنیا چ رہ کے نمازاں نہیں سا پڑھ دے. پہلا جرم قالوا لم نکو من المصلین. اسی دنیا چ رہ کے نمازاں نہیں سا پڑھ دے. ولم نکو نطعم المسکین. تے اسی مسکیناں نو کھانا بھی نہیں سا کھلاندے. اج بہن غریب ہے, کدی جا کے پوچھے آئی تیرا بھرا غریب ہے, انہوں جا کے پوچھے آئی کنے مسکین تے یتیم لگے پھر دینے. کدی ساڈے ذہن چ گل نہیں آئی, کدی گوانڈیاں دا پتہ نہیں کیتا. اج کسے نو کہو اللہ دے راہ چ دیو, آندا مولوی جی کاروبار ڈاؤن ہے. تے اگر کوئی شادی آ جائے اوتھے خسریاں تے بھنڈاں دے اوتے لکھاں دے لکھ سٹ چڑدا ہے, لیکن مسجد چ دین لگیا اینو ڈر آوندا ہے. فرمایا ولم نکو نطعم المسکین. اسی دنیا چ رہ کے مسکیناں نو کھانا نہیں سا کھلاندے. وَكُنَّا نَخُوضُ مَعَ الْخَائِضِينَ. تے جڑے دیندار لوگ سن, دین دے عالم, قرآن دے قاری سن, جنہاں دا دین نہ تعلق سی, اسی انہاں نو دنیا چ مذاق کرنے سا. یہ تیجا جرم ہے. چوتھا کی وَكُنَّا نُكَذِّبُ بِيَوْمِ الدِّينِ. تے دنیا چ رہ کے چوتھا جرم ساڈا اے سی کہ اسی قیامت نو جھٹلا دیتا سی. مولوی آندے سن قبراں چوں اٹھایا جانا ہے, اسی اگوں نے گل کوئی کرن والی کرو, کدی مرن تو بعد بھی اٹھنے. حتی اتانا الیقین. قرآن کہندا ہے اے کہن گے ہن سانو یقین ہو گیا ہے. تے اگلی جڑی ایت ہے انہیں تے میرا سینہ پھاڑ کے رکھ دیتا ہے. فما تنفعهم شفاعت الشافعین. اللہ پاک دا قرآن کہندا ہے اوے بے نمازو تھوڑے حق چ کسے نبی ولی دی سفارش بھی قبول نہیں ہوئے گی. میں تے پڑھ رہا سا قیامت دے دن اللہ اکبر کبیرہ, ایک حاجی آئے گا, حاجی آئے گا اللہ دی عدالت دے اندر. حاجی آئے گا, اللہ پاک حاجی نو کہن گے دنیا تو حج اپنی پاک کمائی چو کیتا سی, اس طرح کرنا حاجیہ 400 بندہ اپنے خاندان دا جدے تے جہنم واجب ہے انہوں اپنے نال ہی جنت چلے جا. کنا بندہ 400 بندہ لے جا. ایک شہید آئے گا, شہید آ گیا ہے, وہ شہید آ گیا جی جی. فرمایا تو میرے واسطے اپنا گلا کٹوایا سی, اپنی جان دی قربانی دیتی سی. جڑے تیرے خاندان دے 70 آدمی نے انہاں نو جنت دے اندر لے جا. پھر حافظ قرآن آ جائے گا, اے دی سفارش اللہ سامنے کہن گے او قرآن دے حافظات قاریہ اج مینوں قرآن تے سنا, بسم اللہ دی بے تو شروع کر لے.
قرآن پڑھدا جا، جنت دیاں سیڑھیاں چڑھدا جا، جتھے والناس دی سین آ جائے گی اتھے تیرا مقام آئے گا۔ وہ حافظ قرآن اپنے خاندان دے 10 بندے جنہ تے جہنم واجب ہے انہاں نو اپنے نال جنت چلے جا۔ اللہ اکبر، نبی شفارشاں کرن گے، ولی شفارشاں کرن گے، لیکن بے نماز ایسا بد قسمت ہے ایدی کوئی نبی بھی شفارش نہیں کرے گا، ولی بھی شفارش نہیں کرے گا، شہید بھی شفارش نہیں کر سکے گا۔ لوگوں کائنات دے اندر کوئی حاجی بھی بے نماز نو جنت نہیں لے کے جائے گا، شہید نہیں لے کے جائے گا، حافظ قرآن نہیں لے کے جائے گا۔ انہاں دیاں شفارشاں انہاں دے حق چ پوریاں ہونیاں نے جڑے دنیا چ نماز پڑھدے ہون گے۔ یہ بے نماز دا ٹکانا کی ہے؟ بولیے ہے کوئی؟ کھلیاں کھلیاں نفلاں دے وچ ساری رات لے آوے، پوریاں پوریاں راتاں نبی دیاں گزر جاندیاں نے نفلاں چ، پیر سج جاندے نے۔ ایک دن اماں جی عائشہ فرماندیاں نے میرے پیغمبر نے ایڈا لمحہ سجدہ کیتا ہے، میں پھڑ کے آپ دے پیر نو ہلان لگ پئی، منو خدشہ پہ گیا کتے نبی دی روح پرواز تے نہیں کر گئی۔ تے آج ویکھ لے میں تے تو نفلاں چوں کنے تانگاں۔ حضرت حذیفہ بن یمان فرماندے نے نبی نے 2 نفلاں دے اندر سورہ بقرہ پہلی رکعت پڑھی 2.5 پاریاں دی، دوجی رکعت سورہ نساء تے سورہ آل عمران پڑھی۔ وے ذرا غور کر کنا لمحہ قیام ہے میرے نبی دا، کھلوتے ہیں کھلیاں کھلیاں نفلاں دے وچ ساری رات گزر آوے، صورت سونی سجدے اندر ہنجو بارش پاوے، اوے جان اکیلی یار نہ بیلی، عیش آرام نہ کوئی، اس غم دے اندر حضرت کولو قضا نماز نہ ہوئی، قضا نماز جے کردہ یونس حکم کرے رب سائیں، میں پیٹ مچھی وچ قیدی رکھدا روز قیامت تائیں۔ اللہ نے قرآن چ نہیں آکھیا یہ میرا نبی یونس میری تسبیح بیان نہ کردا میں قیامت تک مچھی دے پیٹ چی رکھنا سی؟ بول دے نہیں۔ اس واسطے میرے بھائی نمازی بن جاؤ، نمازی۔ یہ مجرم جیڑے نے بے نماز دی کوئی شفارش قبول نہیں ہوئے گی، بے نمازی دے حق کسے نے شفارش کرنی نہیں۔ اتنا بد نصیب بے نماز ہے۔ اللہ اکبر۔ تے سلطان باہو نے اپنی کتاب دے اندر بڑی کمال دی گل لکھی ہے، اللہ اکبر، انہاں تے اخیر ہی کر چھڑی ہے اپنی کتاب دے اندر۔ فرمایا لوگو جیڑا بندہ نماز چھڑ دے وہ قیامت دے دن فرعون دے نال ہوئے گا، آقا فرماندے نے حمان دے نال ہوئے گا، شداد دے نال ہوئے گا، ابو جہل دے نال ہوئے گا۔ سن لو جیڑا بادشاہ ہو کے نماز نہیں پڑھدا وہ قیامت نو فرعون دے نال ہوئے گا، جیڑا وزیر بن کے نماز نہیں پڑھدا حمان دے نال ہوئے گا، جیڑا مالدار ہو کے نماز نہیں پڑھدا بڑا وڈا مالدار نماز نہیں پڑھدا ایک قیامت دے دن قارون دے نال ہوئے گا، جیڑا چودھری ہو کے ڈیرے دار ہو کے نماز نہیں پڑھدا ابو جہل دے نال ہوئے گا۔ ہن تیرا فیصلہ ہے تو نبی دے نال ہونا کہ انہاں دے نال ہونا؟ بول دے نہیں۔ پڑھو گے نماز کے کوئی نہ؟ پھر کہو پڑھ لے نماز ادا کر لے زکات نو، پڑھ لے نماز ادا کر لے زکات نو، نیکیاں دا بیج بیجی اٹھ ادھی رات نو، چھڑ جانا جہان
چھڈ جانا جہان سوچی کسے گل بات نو ویکھ لے کرون پار سر تے اٹھا گیا اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمایا ویلا ستیاں وہا گیا کچھ نہ کمایا ویلا ستیاں وہا لیا ٹہنی تے نہیں رہنی سدا پھلاں دی بہار ہوئے ٹہنی تے نہیں رہنی سدا پھلاں دی بہار ہوئے سدا نیوں محفلاں سدا نیوں یار ہوئے سدا نیوں کہنا سدا نیوں رہنا تینوں کہنا پسروری گناہگار ہوئے جڑا تینوں آ کے جمعہ پڑھا گیا اللہ تعالیٰ عمل دی توفیق دے اور سانو سارے اللہ 5 ٹائم دا پکا نمازی بنائے